امام حسین کے شہزادے علی اکبر زخم لگ گئی آپ زغڑے پہ تھلے آگے اج یہ لادا والے اج کسی کا نوجوان پتر گر جائے باپ نے پوچھا کی دل میں بیت دیئے میں لوگوں نے ویکھیا ہے اگر جوان پتر نو چھوٹی جی بھی چوٹ لگ جائے تو پیواں دے کلیجے پھٹ جاندے پچھلے سباب نے کہ سامنے 18 سال جوان علی اکبر دی لاش دمیت لے رہی ہے اس بات کی بیتی آوے گی جڑے والے لاش تھلے آ رہی ہے علی اکبر نے راج دی دی بابا میری لاش تھلے آ رہی ہے بابا دی تھوڑا شہزادہ اب دنیا پہ چلا گئے میرے لئے دعا کرو نانے دی محبت دا ہر قرض اتار دیوان شبیر تیرے غم تو غم دنیا دوار دیا شبیر تے لولو تے چھریاں سن چل دیا شبیر تے لولو تے چھریاں سن چل دیا گر زہرہ دے بس دینو تھی جندر میں مار دیا الحرب العزتی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی رضا جزا تاجدار بتہا باعث تخلیق کائنات بزم صدر کائنات نبی اکرم شفیع معظم احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ذات پاک تو بعد اجدہ بڑا خوبصورت پروگرام سجایا گیا ماشاءاللہ کئی سالوں تو الحمدللہ اسی بھی دیکھ رہے ہیں اور تسی دوست بھی دیکھ رہے ہو کہ یکم محرم الحرام تو لے کے 10 محرم تک امام حسین پاک دی یاد دے اندر پروگرام سجایا جاندہ ہے ماشاءاللہ بابا جی حضور دی بڑی کابش اور بڑا پیار کر دینے اور بڑی محنت انہاں دی اللہ انہاں دی محنت دا اجر بھی دوے ماشاءاللہ جنہ دی دعوت علماء کرام آپ سب تشریف فرماؤ میں بھی حاضر ہوں محترم المقام پیر طریقت رہبر شریعت خادم الفقراء مرد کلندر صوفی باصفہ حضور بابا جی زبیر عبدالنبی نشاہی صاحب آپ ماشاءاللہ بڑا پیار فرمان دینے لو جی وقت نہیں اتنا کہ گلاں کیتیاں جان میں بھی لیٹ ہو گیا گڈی خراب ہوتی وجہ تو لیٹ ہو گیا نہیں تو میں انشاءاللہ اپنے وقت میں پہنچ جانا اور الحمدللہ پہلے جتنے بھی سال حاضری ہوئی ہے وقت ہوتے پہنچ گئے ہیں بلا تمہید تقریر دا آغاز کر رہے ہیں بغیر وقت ضائع کیتے ہیں بغیر تمہید بنے ہیں اب سب دے سامنے جڑی آیات مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا ہے اللہ نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا کہ انا اعطیناک الکوثر اللہ نے فرمایا کملی والیا اساں تینوں کوثر عطا کیتا ہے ادا شان نزول کی ایدی وجہ کی ہے کیوں اللہ نے اے آیت فرمائی توجہ میرے والے رکھو میں جدید رات مدینہ دا سفر کر کے تینوں کربلا دے میدان تک لے کے جانا ہے حضرات گرامی اللہ نے فرمایا سونے اساں تینوں کوثر ادا کیتا ہے اللہ نے ایک کیوں فرمایا ایدی وجہ کی سی ایدہ شان نزول کی سی اس آیت دی وجہ حسن کی سی کملی والے آقا ایک دن دو شہزادے پھڑ کے بیٹھے ہوئے نے ایک پاسے سرکار دا اپنا بیٹا ہے ایک پاسے میرے نبی دا حسین بیٹھا ہویا اللہ نے ویکھا کہ یار نو دو میں شہزادے پکڑے ہوئے نے جبریل امین حکم دیتا کہ یار نو جا کے پیغام دے جبریل امین نے آ کے عرض کی تھی کملی والے رب دے بلوں پیغام آیا ہے کی پیغام آیا ہے رب دی طرف پیغام آیا ہے کہ دو شہزادے پکڑے نے ایک تواڈا اپنا بیٹا ہے تے ایک تواڈا حسین ہے یا تے انج کرو اپنا پتر سانو دے دو تے یا حسین سانو دے دو ان دووں دے وچوں ایک رکھو تے ایک واپس کر دے وہ سرکار سوچیا کہ میرا پتر ہے تے چلا گیا تے میں غم برداشت کر لواں گا میں برداشت کر لواں گا لیکن میرا حسین ٹر گیا تے زہرا دے کولوں میرا روندا نہیں ویکھیا جانا اللہ دے آگے عرض کی یا اللہ میرا لے لا تے حسین رکھ لے سرکار دے بیٹے دا وصال ہو گیا دنیا دے اوتھوں چلے گئے ہن پتر دے جان دا غم ہے پوچھ انہوں جدا پتر چلا جاوے
پتر دے جان دا گام میں سرکار پریشان نے کافران دے سردار آس بن وائل ٹوریا ٹوریا کعبے دے اندر گیا نا تے کعبے دے کد چودری کو جو متولی اتھے بیٹھے ہوئے انہوں نے جا کے آخدہ خبردار اجو تو بعد سرکار نو کوئی کچھ نہ کہے اجو تو بعد سرکار نو کوئی کچھ نہ کہے نہ سرکار دے راما دے بچ کنڈے بچھائے جان نہ سرکار نو ماذ اللہ جادو کھیا جاوے نہ سرکار نو عذیت دیتی جاوے کوئی نقصان نہیں دینا ایک بندہ بول کے آخدہ تو محمد کلمہ پڑھ لے آئے اے جڑا سانو اتنا کچھ روکنا ہے آخدہ نا میں کلمہ بھی نہیں پڑھیا میں غلامی بھی نہیں کیتی نہ میں مسلمان ہویا کہ لوگاں نے آکھا پھر کیوں محمد یہ حمایتہ کرنا ہے آخدہ ہے کہ میں تا آخنا کہ سرکار دا پتر دنیا تو چلا گیا ہے تو جنہ دے پتر ہونا نسلہ اونا دیاں ٹھڑ دیاں نے پتر جنہ دے ہونا ذکر اونا دے ہوندے نے کافران دا زین اے وے کہ جدو اولاد ہوئے نسلہ ہون تے دادے پڑ دادیاں دے ذکر ہوندے نے تے سرکار دا پتر چلا گیا ہے نا تے ذکر بھی نہیں ہونا تے نسل بھی ختم ہو جانی ماذ اللہ نے دیکھا یار پریشان ہے اچھا بولو اللہ نے دیکھا یار پریشان ہے دنیا داری دا دستور ہے یار پریشان ہوئے تو یار دے کولو یار پریشان نہیں دیکھا جاندہ جڑا ہوئی رب دا یار رب دے کولو کی میں دیکھا جاندہ ہے کہ میرا یار پریشان ہے اللہ نے یار تسلی دیتی یار نو سمجھان بات سے قرآن نازل کیتا میرا دل ہے میں بھی پڑھا جو تو سی ہاتھ چوکے بولو سبحان اللہ سجے کھبے بیکھو جڑا ہاتھ نہیں نہ چوکے دا انہوں کراؤ سہارا تے اچھا جا ہاتھ چوکے بولو سبحان اللہ لو میں دعا کرنا میں نشائیاں دے ویڑے دے بیچ میں بھی نشائیاں الحمدللہ نشائیاں دے ویڑے تے بیٹھ کے دعا کرنا تے قبلہ پیر صاحب آمین بول دینے علماء آمین بول دینے میں طالب علم ہو کے دے لگا تو انہوں دعا لو جی یا اللہ جڑا تو میں ہاتھ چوکے سندا زور لا کے سبحان اللہ بولے مدینے چلا جاوے تے جڑا ایس تو میوچی باز نہ بولے او امام حسین دے روزے تے چلا جاوے تے جڑا ایس تو میوچی باز نہ بولے اپنی امی دے نال عمرہ کرن چلا جاوے تو جوڑا ایس تو میوچی بات نہ بولے اج رات نو اکھ لگے تو امام حسین دی زیارت نصیب ہو جاوے اور میرے بانی ساری تقریر سے ذوق تھا کو رکھے گا سنیں گا قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ اللہ فرمایا کملی والے سونے پریشان نہ آئے اساں تینوں کو سر عطا کیتا ہے اساں تینوں کو سر عطا کیتا ہے کملی والے ایک کافر میں نہ مر دین ماد اللہ تھوڑا ذکر ختم ہو جانا ہے اینا دوسرا میں نہ مارے آئے ماد اللہ تھوڑی نسل ختم ہو جانی ہے اللہ نے فرمایا کملی والے میں کو سر دیتا ہے سونے پریشان نہ آئے تو میرا یار میں تیرا یار سونے پریشان نہ آئے تیرا جدہ ذکر بلند کرانگا اللہ نے فرمایا ورفانا لکا ذکرک ایک کافر آخدے میں تیرا ذکر ختم ہو جانا ہے تیرا جدہ ذکر بلند کرانگا جگ بھی تیرا ذکر کریا کرے گا رب بھی تیرا ذکر کریا کرے اللہ فرمایا کملی والے نہ میں نہ مارے کہ پہلا ذکر ختم ہو جانا ہے سرکار دا انہوں دے اندر خیال ہے کہ جنہوں دی نسل ہوئے نا تے ذکر بھی انہوں دے ہوندے نے کیونکہ پوترے پتر نسل بہ کے آخر دیا میرے باپ نے ایک کام کیتا ہے میرے دادے نے ایک کام کیتا ہے تو جدو نسل انہیں ذکر ختم ہو جانا ہے اللہ فرمایا سونے تیرا ذکر کوئی پتران دا محتاج ہے سونے تینوں انج دے غلام دا منگا جے گلی گلی محمد دے ملا دیا معافنا نہ ساج جانتا منو محمد دا رب کون آکھے گا سونے تیرا ذکر کوئی محتاج ہے نا دا اللہ نے قرآن پاک نے میں ارشاد فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اللہ نے فرمایا میں تھے میرے فرشتے اس نبی دی رات یہ تے درود پڑھ لے نہیں اللہ نے فرمایا میں تے میرے فرشتے پڑھ لے نہیں اللہ نے فرمایا یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما
اللہ فرمائے ایمان والے تسی بھی درود پڑھو ان درود کا مراد ذکر بھی لیا گیا ہے علماء نے فرمایا ادا مطلب ذکر بھی لیا جا سکتا ہے اساں عرض کی دیا اللہ تسا فرمایا ہے اللہ نبی میں نبی تے درود پڑھنا یا اللہ ایک ہی انہیں فرمایا اللہ احمد اے نہیں فرمایا اللہ محمد اللہ فرمایا نانا جے میں احمد ذکر کر دا لوکاں نے آخنا سی مان جدو دا نا احمد رکھیا ہے او دو اللہ نے ذکر بلند کرنا شروع کیتا ہے او دو اللہ نے درود بھیجنا شروع کیتا ہے جے میں محمد آخ دا لوکاں نے آخنا سی جدو نے ماننا محمد رکھیا ہے او دا سرکار دا ذکر بلند ہو رہا ہے اللہ فرمایا نانا اللہ نبی سونے جدو تو لے کے جدو تک تو نبی ہے سونے اودوں تو لے کے اودوں تک میں رب تیرے تے درود بھیجنا اللہ فرمایا کملی والیا اے محمد دی گل نہیں اے محمد جدو نہ رکھا جانا لوگا کہنا سی ادو تو اللہ نے ذکر بلند کرنا شروع کیتا ہے ادو تو درود پڑھنا شروع کیتا ہے جدو دادے نے ماں نے نام محمد رکھیا ہوئے گا نا تو ادو تو اللہ نے درود پڑھنا شروع کیتا اللہ فرمایا نا اللہ نبی سونا جدو تیرے نبی بنایا ہے نا ادو تو لے کے تے جدو تک نبی ہے نا میں رب نے ادو تک تیرے تے درود پڑھنا ہے ورفعنا لک ذکرک ہے سایہ تجھ پر بول بالا ہے ذکر اونچا ہے تیرا سوڑیا انہاں دا محتاج دو میں نے مارے سن پہلا میں نہ سی ذکر دا اللہ فرمایا سونا تیرا ذکر گلی گلی سچے گا دوسرا میں نہ مارے نسل ختم ہو جانی اللہ پھر یارو تسلی دیتی پڑھا قرآن جیڑا جیڑا تھک گیا ہے نا وہ ہاتھ چوکے بولو سبحان اللہ نہیں بھائی بندے ہیں دینے پہ انہاں ہاتھ چوکے بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا آتیناک الکوثر اللہ نے فرمایا کملی والے اے آخت نے مادلہ توڑی نسل ختم ہو جانی ہے سونے تیری انج دی نسل توڑاں گا کملی والے جے آدم علیہ السلام دی نسل میں مریم دے وچوں توڑ سکنا میں رب ہو کے زہرہ دے وچوں بھی تیری نسل توڑ سکنا سونے انج دی نسل توڑاں گا گلی گلی سید آنگے ہر محلے وچ سید آنگے ہر شہر وچ سید آنگے ہر پنڈ وچ سید آنگے ہر شہر وچ سید آنگے ہر ملک وچ سید آنگے سونے مقدی مکھا دے وا جدوں بھی کوئی سید آئے گا لوگ سید نو ویکھ کے آکھن گے او دیکھو اولاد علی دی جے آل نبی دی اللہ فرمایا سونے انہاں دو میں نے مارے میں دو میں ذکر تیرے سونے بلند کر دے مانگا پتہ چلے کہ نہ سرکار دا ذکر ختم ہو سکتا ہے تو نہ سرکار دی آل ختم ہو سکتی یزیدی جتنا مرضی زور لگا لین کچھ بھی کر لین یہ تو اللہ نے گارنٹی دے دیتی اللہ فرمایا سونے اے بلکہ خود ابتر ہو جان گے اج بیخ لو یزید چودہ غالباً پتر سن اج بھی ایک بھی نظر نہیں آندا کربلا دے میدان وچ میرے حسین نے ایک کو بیمارے کربلا چھڈیا ہے بیخ لو گلی گلی محمد غلام نظر پہ آتے ہیں گلی گلی سید نظر آ رہے ہیں میرا دل کر دے اس گل دا ترجمہ رومیہ کشمیر فطرت رازدار دا ترجمان صوفیاء دا ترجمان حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ انہاں دی بولی دے وچ کرا کے دے مجھے ہاتھ چوکے بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ نے کلم اٹھائے تے آ فرما دے نے آل نبی تے اولاد علی دی تے صورت شکل اے نبی اے نام لے آئے لکھ پاپ میرے دے اے نام لے آئے لکھ پاپ میرے دے تے میلے اندر بھی جانی
آپ فرماندے نے مکھ دی گل اے مکا دے ماں جڑا پنج دن پاک دا نام لے لوے نا او تے دل دی ساری میل نکل جاندی ہوندی ہے آؤ میں وقت نو ضائع کیتے بغیر ہور موضوع نو اگے بداواں تقریر اتنی دیر ہوے گی جتنی دیر تسی خوش ہو کے سماعت کرو گے بندے نے پھر بھی کدے متھے لگنا ہی ہوندا ہے حضرات گرامی توجہ فرماؤ میں وقت نو ضائع کیتے بغیر جلدی جلدی نال گل بتا رہا ولادت امام حسین تساں سنی ہوے گی میں بس ایک چھوٹا جا نقطہ تے امام حسین دی ولادت دا صرف نقطہ پیش کرن لگا نبی پاک نو خبر ملی آئے او پچھلی گل تساں سنی ہوے گی بڑی لمبی تفصیل والی گل ہے سرکار نے ہن خبر ملی نا کہ رب نے مینوں پوترا عطا کیتا دوترا عطا کیتا ہے انہاں واسطے عطا کیتا ہے تے حسین عطا کیتا ہے میرے نبی پاک نا ٹوڑے ٹوڑے خرامہ ٹوڑے گئے تے جا کے بیکھیا نا تے چاچی دے ہتھاں دے وچ سرکار نے جدو اپنے ہتھاں دے وچ امام حسین نو لیا نا تے سرکار نے پھڑ کے بوسا لیا تے نالے اپنی زبان مبارک آپ نے امام حسین دے منہ دے اندر ڈالی تے نالے گڑتی دے دیتی ہے اچھا تے فطرت دی ایک گل سنا دے عشق دی گل سنا دے اے زبان نو ذہن چ رکھیا جے میں بس اے نقطہ بیان کرن لگا تے یار امام حسین میرے نبی دی گڑتی دے وچ چوسی ہے زبان مبارک ایک دن بابا جی سرکار نے نا کھجور مبارک کھا دی کھجور مبارک کھا کے نا جڑی گٹلی ہوندی ہے نا گٹلی سرکار نے پکڑ کے نا باہر گرا دی تے کول چھوٹا جا بچہ کھڑا ہے جنوں نے پھج کے جا کے نا منہ دے وچ پا رہی تھلے ڈگی ہوئی گٹلی انہیں پکڑ کے منہ دے وچ پا لئی انج دی گٹلی پھر منہ دے وچ پائی تے گٹلی دے وچوں انج دا فیض ملیا کہ زمانہ انہوں ابن عباس قرآن دا پہلا مفسر کہندا ہے حضرات گرامی سارے آپس اندر میں فیصلہ کر کے دسی آوے جے میرے نبی کھجور کھا کے گرا دے گٹلی بھی جے بچہ اٹھا کے گٹلی منہ دے اندر ڈال لوے اس گٹلی چوسن دی وجہ تو ان رب اتنا علم عطا کردا ہے کہ جن نے سب تو پہلے قرآن دی تفسیر کیتی ہے جیڑا پہلا بڑا عالم بنیا ہے حضرات گرامی سچی دسی آوے جیڑا میرے نبی دی گٹلی چوس لوے او تے ایڈا بڑا عالم بندا ہے او دی کی شان بیان کرا جنہیں ڈرک میرے نبی دی زبان دے چوسے لے اس حسین دی کی شان بیان کیتی جاوے جڑے بالکل ڈرک میرے نبی دی زبان دے چوسے لے دے رہے میرے نبی دی زبان دے چوسے رہے نے اتنا لاڈلا حسین جدہ دل کرے تے نبی دے کندیاں تے چڑھ کے کھیڈن لگ جاوے جدہ دل کرے تے زہرا ماں دے گودی دے اندر لیٹ کے سو جاوے اتنا حسین شان والا اتنے مقام والا اتنی شان والا میرے حسین نانے دے کندیاں دے اتے چڑھ جاندے نے تے پھر جو دل کر دے ادوں اتر دے ہوندے نے جو تو مکہ فتح ہویا ہے نا سرکار نا بت کعبے دے وچ اتارے لگے تے سرکار تے مولا علی شیر خدا دو میں کھڑے نے سرکار جنہیں بت توڑن لگے نا تو مولا علی نے عرض کی دی کمبلی والے آپ تسی انج کرو نا کہ میرے کندیاں دے اوتے سوار ہو جاؤ تو سونا تسی اپنے خطہ دے نال توڑ دو میرے نبی نے فرمایا علی نہیں تو نبوت دا بوجھ نہیں چک سکدا سونیا پھر سرکار فرمایا علی میں تھلے کھڑا ہونا نا تو چڑھ میرے کندیاں دے مولا علی ہن چڑھے سرکار دے کندیاں دے جدو سرکار دے کندیاں دے چڑھے علماء فرماندے نے تفسیر دے اندر اس گل دی تشریح کردے ہیں آپ فرماندے نے کہ جڑا محمد دے کندیاں تے چڑھ جاوے پھر کتنی اونچائیاں تے جاندا ہی ہوندا ہے اور کتنے مقام تے جاندا ہی ہوندا ہے حضرات گرامی مولا علی آکھے کملی والے آ تواڈے کندیاں دے اوتے چڑھیا واں تے مینوں انج لگدا جی میں عرش دا پایا آ سامنے مینوں نظر پیا جاوندا ہے سونے اتنی اونچائی تے چلا گیا واں تے پھر عرض کیتی کملی والے اجازت ہوے تے عرش دا پایا پھڑ کے تھلے لے آواں میرے نبی نے مسکرا کے فرمایا علی جڑے کم لایا نا چپ کر کے بس وہی کم کری جاؤ چپ کر کے بس وہی کم کری جاؤ جدو کعبے دے بت اتار لے تھلے آپ چھلانگ لگائی نا سرکار دے کندھے مبارک دوتوں تے مولا علی تھلے آئے تو مسکران لگے سرکار فرمایا علی کی ہو جائے عرض کیتی سونا میں عرش تو چھال ماری تو میں نے ہویا ہی کچھ نہیں تے میرے نبی نے مسکرا کے فرمایا علی کیویں تینوں کچھ ہوے چڑھان والا محمد ہوئے تو اتارن والا خدا تا جبریل ہوئے تو علی نو ساٹھ کیویں لگ سکدی ہے علی نو کیویں کچھ ہو سکدا ہے اور سچی دوستو جڑا محمد کندیاں تے چڑھ جاوے او اتنی اونچائیاں تے چڑھ جاندا تے جڑا کھیڈا ہی محمد کندیاں تے چڑھ کے اودی شان دے کی کہنے ہون گے ایک دن نا جبریل امین سرکار دی بارگاہ دے وچ آئے سرکار فرمایا جبریل
यार हर रोज तू उधरों पैगाम लैके आना है, अच्छा साडा दिल करना तो साडा भी पैगाम लैके जाना, अरे यार दे कोल साडा भी पैगाम लैके जा। जिब्रील अमीन अलैहिस्सलाम ने अर्ज की या रसूल अल्लाह की पैगाम है, जाके रब दे कोल पूछो कि तुहाडे महबूब अर्ज करदे ने कि या अल्लाह दुनिया के उत्तों सब तो चंगी जगह केड़ी लग रही है तुहानू, ते सब तो मंदी जगह केड़ी लग रही है। जिब्रील अमीन अलैहिस्सलाम शाही जाएंगे ना तो सलाम लैके जो पैगाम लैके वापस आए तो वेखिया सरकार ने नबूवत की नज़र दे नाल वेखिया ना तो जिब्रील अमीन दे वाल बिखरे हुए ने, रंग बदलिया होया है। तो सरकार ने फरमाया जिब्रील जेड़ा पैगाम लैके जवाब लैके वो बादो दसी ते आ गई होया है। जिब्रील अमीन अलैहिस्सलाम ने हाथ बंद कर लगी कमली वाले अगे मैं उधरों पैगाम लैके आना सा, अज थोड़े वालों पैगाम लैके गया वा सरकार जो थोड़ा पैगाम लैके गया वा। अल्लाह ने पूछा जिब्रील दस केड़े थमे आया है, दस की पैगाम लैके आया है। मैं अर्ज की अल्लाह तेरे महबूब का पैगाम लैके आया वा। अल्लाह ने फरमाया जिब्रील जे मेरे यार का पैगाम है मेरे करीब हो जा, मैं अल्लाह के करीब हो गया। अल्लाह फरमाया होर करीब हो जा, मैं होर करीब हो गया। अल्लाह फरमाया जिब्रील तेनू नहीं पता मेरे यार का पैगाम है होर करीब हो जा, मैं अल्लाह दे होर करीब हो गया। हत्ता कि इतना करीब हो गया 70,000 पर्दे मेरे दरम्यान रह गए। सोनिया अज मैं ओ तजलियां देख आया ना जड़ियां मैं जिब्रील बर्दाश्त नहीं कर सकदा। अज रात सच्ची दसिया गई जेड़ा सरकार का पैगाम ले लवे ओ रब दे इतना करीब चला जाता है, ते जेड़ा बह के सरकार दे कदमियां देखे दे किथे ऊंचाइयां ते जांदा होवेगा। हज़रात किराम तवज्जो फरमाया जी, इमाम हुसैन की बड़ी आला शान है, बड़ा मुकाम है, क्या कहने इन्हां दे शान दे। हज़रात किराम इस शान वाल वेखे ना जो आशिक ने तो बड़ा मिठा रंग पेश किया, जे सुभान अल्लाह बोलो तो किसी आशिक दे कोल इस गल तर्जमा करा लईए। बोलो मोतियां दी सरकार आशिक बोले के आखदा खैरुल बशर की आँख का तारा हुसैन है। लो जी पूरा शेर मैं पढ़ांगा। खैरुल बशर की आँख का तारा ते जिन्हां दा हुसैन है ना वो वखाणगे कि साडा हुसैन है। अलहमदुलिल्लाह मनन वाले ते आए हुए हैं ना, लेकिन किसी चीज़ा दे विच ज़ाहिर भी करना पै जाता है। तो दसना असी इमाम हुसैन दे गुलाम हाँ, ते हाथ चुक के आखना हुसैन है, कि आखना हुसैन हुसैन खैरुल बशर की आँख का तारा। हाथ चुक के बोलो ना खैरुल बशर की आँख का तारा, खैरुल बशर की आँख का तारा। एक कैमरा कमा के इन्हां दे हाथ रिकॉर्ड करके मैनू दस केड़ा इमाम हुसैन दे हाथां दे आशिक दे उत्ते हाथ चुक के बोलदा है हुसैन साडा है। उन्हां दे हाथ खींच करके दस खैरुल बशर की आँख का तारा, खैरुल बशर की आँख का तारा, तारा हुसैन है। सीने दा जोर ला के बोलो खैरुल बशर की आँख का तारा, तारा, तारा हुसैन है। ज़हरा का दिल आराम दुलारा, दुलारा हुसैन है। हर वक्त में हुसैन जरूरत है वक्त की, हर काम कह रही है हमारा। जिन्हां दा हुसैन उन्हां दे गल सुना देवां। एक दिन मेरे नबी पाक सहाबा दे नाल टुरदे टुरदे जा रहे, सब ते अगे हुसैन, उन्हां दे पीछे ते बच्चा, और बच्चे नूं नहीं पता मेरे पीछे नबी आ रहे नहीं, वो इमाम नूं नहीं पता कि मेरे पीछे बच्चा आ रहा है। मेरे हुसैन जिथे जिथे कदम मुबारक रखे अपना कदम उठा रहे ने। ओ छोटा जा बच्चा पता की करदा है, उन्हां कदमां वाली जगह नूं
जिन्ना कदमां वाली जगह में चमदा है मेरे नबी ने फरमाया ए बच्चे वाले मैनू बड़ा प्यार सरकार दे आगे सहाबा ने अर्ज की कमरी वाले ए की मामला है ए क्यों इतना प्यारा लगदा है सरकार ने फरमाया ए मेरे हुसैन दे कदम दे लगन वाली मिट्टी चमदा रहा है ए बंदा तां मैनू प्यारा है अज असां भी जन्ने बना गई इमाम हुसैन दे नारे वारे ने साडे मुंह निकले एक लफल भी मदीने वाले नूं पसंद आ गया साडी दुनिया भी बन जानी है साडी आखिरत भी बन जानी ताई असी आखने खैर बशर की आँख का तारा हुसैन है ज़हरा का दिल आराम दुलारा आओ बकर ज़ाया कीते बगैर हज़रात ग्रामी तवज्जो फरमाए थे करबला दे मैदान दे अंदर इमाम हुसैन डेरे लगा ले सारा खंबा लेके करबला दे अंदर आके करबला दे अंदर जो डेरे लगा ले खैमे लगा ले उन करबला को बसाने वास्ते मेरे हुसैन तशरीफ लेके आए ने करबला दे मैदान दे अंदर डेरे लगा ले करबला दे मैदान दे अंदर खैमे लगा ले जिन्हां ते जो ड्यूटियां लगानियां सन उन्हां शहजादियां जो ड्यूटियां लगा दित्तियां मेरे हुसैन जो करबला दे मैदान विच कदम रखे ते अज दी कदम दी बरकत पई कि अज वेख लो उस करबला रंग लग गए ताई ऐसे बोल के आखिर दस्ते बला को शिका जीना बना दिया दस्ते बला को शिका जीना बना दिया जंगल का मुस्तफा का मदीना बना दिया हर दर्रे को नजफ का नगीना बना दिया तूने हुसैन बेन को जीना बना दिया मेरे हुसैन दा शहजादा अली अकबर जो करबला दे मैदान दे अंदर खैमे लगा ले मैं वक्त दाम दे अंदर रहने गुफ्तगू करबला दे मैदान दे अंदर जो इमाम हुसैन ने डेरे लगा ले वो भी वक्त चलता आ गया इमाम खुद आके माफी मंगी ते करबला दे मैदान दे अंदर शहादत देती जान दे दी वक्त टुरदा टुरदा जो आया ना इमाम हुसैन दे शहजादे अली अकबर दे सारे शहजादे जो छोटे छोटे गुलाम चले गए ना ते अली अकबर आ गए ते आके ठुडे ठुडे बाबा दे कोल आके अर्ज की बाबा जी थानू पता है कि मेरी उम्र आज 18 साल की हो गई मेरे हुसैन 56 साल के 5 महीने दे उम्र हुई ते इमाम हुसैन जो करबला दे मैदान दे अंदर डेरे लगा अर्ज की थी बाबा जान मेरी उम्र 18 साल हो गई है इमाम हुसैन बोल के आखिर ने माशाल्लाह अल्लाह तुहानू सलामत रखे तुहाडी उम्र दराज फरमावे खुश हो गए ते नाली इमाम हुसैन दे अगे शहजादा अली अकबर इमाम हुसैन दे बड़े बेटे ने हाथ बन ले बाबा जी 18 साल जिंदगी दे वैसे मैं कदे तुहाडे कोलों कुछ मंगिया अज कुछ मंगण आया मेरे हुसैन ने पिछले 18 साल की जिंदगी वेखी ते 18 साल की जिंदगी वेखे आख्या हाँ पुत्रा वाकई 18 साल दे विच तू कदे मेरे कोलों कुछ मंगी ही नहीं ते दस पुत्रा की मंगना बाबा जी अज जो मंगना मैनू इनकार ही ना करिया इमाम ने फरमाया दस पुत्रा की चाहिए बाबा जी अज मैं मंगण आया हूं मेरे हुसैन दी अख तो अथरू जारी हो रहे ते नाल आखदे ने पुत्रा परदेस दे विच आ गए हैं इत्थे पुत्रा ते असीं ते काफला बन के आ गए मदीने दे विच हुंदा तो जो मंगत मैं अता कर देंदा करबला दे परदेस दे विच आके ते लुकी अता कर चल मंगे पुत्रा जो मंगना बाबा जी छोटी जी अर्ज है कि मैनू भी जान दो मैं भी जान निसार करके आ मेरे हुसैन ने इन्नी गल नहीं सुनी ना तो जबान 18 साल का पुत्र है मेरे हुसैन ने बोल के आखिर ने पुत्रा पुत्र तो मेरा है लेकिन तू अपनी पुप्पा का बड़ा लाडला है तेरी पुप्पो ने तेन बड़ा पालिया तेरे पुप्पो के नाल बड़ा प्यार है ते जाना जाके अपनी पुप्पो दे कोलों इजाजत ले ले तेरी पुप्पो ने इजाजत दे दी फिर पुत्र चला जाना इमाम अली मकाम दे कोलों सदा से बाबा अली अकबर इजाजत ले के पुप्पो दे कोले आ गए
के पुफा दे अगे हथ बन के अर्ज कर ले पुफो अम्मा तुसी मेरी मामा वर्गी पुफो तुसी मेरे नाल बड़ा प्यार कीता है मैंने छोटे होंदे ने तुसा वाले आए अज मैं तुहाडे कोलों कुछ मंगने आया पुफो मैनू ना करया नहीं पुफो दी दियां चीखां निकल गईयां नहीं आखदियां ने पुत्रा दस परदेस वच की मंगना पुत्रा जिथे असी आपे खुद पढ़दे सी जे कदे नाने दा मदीना आंदा पुत्रा जो मंगदे असी अता कर देंदे इड्डी सखी मेरी ज़ैनब सईदा ज़ैनब इड्डियां सखियां ने हर वेले उन्हां दे दरवाजे दे अगे कोई ना कोई सवाली आया होंदा है कोई ना कोई मंगता आया होंदा है सईदा ज़ैनब कदे किसे नूं खाली नहीं भेजिया सारे में अता करके देंदे ने किसे ने आके आखिया सैयदा तुसी कदे माल जमा नहीं कीता तुसी सारा कुछ अल्लाह दी राह दे अंदर इन्हां गरीबां मस्कीनां यतीमां नूं दे देंदे कदे माल नहीं जमा कीता सईदा ज़ैनब बोल के आखदियां ने असी दुनिया दा माल नहीं इकट्ठा करदे असी आखिरत दा माल इकट्ठा करने असी आखिरत दा माल इकट्ठा करने अली अकबर ने अर्ज कीती पुफो अम्मा अज तुहाडे कोलों कुछ मंगने आया पुफो जी मैनू ना करया दे पुफो जी होर कुछ नहीं मंगदा बस एक छोटा जा सवाल करना वा पुफो जान बोल के आखदियां ने ते मेरे पुत्रा तो भी तू मैनू अबीद दस पुत्रा की चाहिए मंग जो मंगेगा मैं दवांगी हथ बन के अर्ज की पुफा मैनू इजाजत दे तो मैं नहीं जाके जाऊं का नजराना देना चाहना पुफा बोल के आखदियां पुत्रा ना तेरी पुफा मर जाएगी एडा जवान मेरा पुत्र मेरे हुसैन की तस्वीर मेरा पुत्रा ना जावी अर्ज की पुफा अम्मा तुसा आपे फरमाया मेरे पुत्रा तो भी ज्यादा मैनू तेरे नाल प्यार उन्होंने मुहम्मद नाल भी ना प्यार नहीं जिन्ना मैं तेरे नाल प्यार करनी पुफो अम्मा अज मैं तुहाडे कोलों मंगने आवां तुसीं मैनू इजाजत दे देवो पुफो आखदियां पुत्रा ना पुफो दे अगे अर्ज कीती पुफो अम्मा जदों कल क़यामत दा दिन हो जाना है बाबा अली ने भी सामने आ जाना है नाना जान ने भी सामने आ जाना है सारे ने अपने अपने जख्म दिखा लेने उन्हें मुहम्मद ने अपने लाशा दिखा लेना है चाचा गादी अब्बास ने अपने कट्टे बाजू दिखा लेने और शहजादा कासम ने अपनी टूटियां पसलियां दिखा लेनिया ने पुफो अम्मा जदों मैंने नाना जान ने पूछिया मैं की दिखावांगी मैं की दिखावांगा आप मेरे मेरे इजाजत दे दी फरमाया जाके अपनी मां देख लो मैं जमीन देखो ना बच गया तेरे वेले अली अकबर टुरे टुरे मां जी कोल गई जाके आखिया अम्मा जी अज तुहाडे कोलों इजाजत लेने आया 18 सालां दे विच मैं तुहाडे कोलों भी कदे कुछ नहीं मंगया ना कदे बाबा कोलों मंगया है अज मैनू इजाजत दे देवे मैं नबी ते मैं जान कुर्बान करना चाहना मां ने पुत्र नूं इजाजत दे दी नाले आखिया पुत्रा अज दीन दी लाजा रखनियां नी अज पुत्रा अपनी मां दी लाजा रखनियां नी शहजादा अली अकबर आप नूं मां समझा रही ने पुत्रा गादी अब्बास ने अपनी मां दी लाजा रखियां नी शहजादा कासम ने अपनी मां दी लाज रखी यार उन्हें मुहम्मद ने अपनी मां ज़ैनब दी लाज रखी यार पुत्रा करबला दे मैदान दे विच जाना तीर सारे सीने ते खड़े नी कमर ते पुत्रा एक तीर भी ना खड़ी अपनी मां नूं लाज ना लई पुत्रा अपनी भी जुदा रख के आनियां अपने बाबा दियां भी जुदा रख के आनियां अपनी मां दियां भी जुदा रख के आनियां अज मैं तेरे अलविदा करनी अज मां
کول بھی اجازت لے لئی اپنے باپ دے کول بھی اجازت لے لئی اج بچیاں والے اولاداں والے اج ماں اپنے پتر نو تیار پئی کر دی اج ماں اپنے پتر نو تیار پئی کر دی انو سجا رہی ہے انو کربلا دے میدان وچ بھیجن واسطے اپنے پتر نو تیاریاں پھیاں کیتیاں جا رہی ہیں پتر دی تربیت کیتیاں جا رہی ہیں پتر نو سمجھایا جا رہا ہے اج دنیا دائی دی ماں ہے اپنے پتراں نو سجاندی ہے اپنے پتراں نو تیار کر دی اپنے پتراں نو تیار کر کے سکول بھیجدی ہے دل اسمان بھی نہیں لگدا لیکن اسمان پتا ہے میرے پتراں نو دیو دے واپس آ جانا ہے علی اکبر دی ماں نو پتا ہے اے علی اکبر ٹر گیا نہ واپس نہیں آنا اے ٹر گیا نہ واپس نہیں آنا اج اپنے پتر نے آخری باری دا تیار کیتا جا رہا ہے پتر نے سجاوٹ کی جا رہی ہے پتر نے سادہ کدے تک لایا جا رہا ہے آخیا پترا جو نصیحت تمہیں یاد رکھی علی اکبر نے آخیا ماں انہیاں لاجا رکھ کے آواں گا قیامت تک دے نوجوان علی اکبر دے نال کھڑے گے اما جی تسی میں اجازت دے دے وہ میں انجدیاں تھوڑی لاجا رکھ کے آواں گا قیامت تک لوگ میرے نوجوان علی اکبر جو نوجوان ناز کریا کرن گے انجدہ نوجوان ہوئے جڑا اپنے نانے دے دین دی خاطر اپنی جانت نظرانے دے دے اما جی میں نے اجازت دے دے ماں نے بھی اجازت دیتی پپا نے بھی اجازت دیتی تھے باپ دے کولے آگے بابا جی آخری باری دا پیار نہیں دے دے میں اچھا میں آخری باری سینہ دنا لبو بابا جانے نے پتر نو سینہ دنا لایا تو پیار کیتا علی اکبر نے جڑے ویلے سجا کے بابا آخری باری کوڑے تے سوار کرن لگے نے علی اکبر کوڑے تے سوار لگ دے نے اج دنیا والی کسی دا پتر برات چڑھدا ہے انہوں سجا کے برات چھڑایا جاندا ہے پتہ پتر نے جانا ہے میرے واپس آ جانا ہے میرے حسین پتہ ہے اج پتر نے جڑا کھڑے تے چھڑا دیتا ہے میں میرے واپس نہیں آنا اج آخری باری دا پتر نال پیار اج دا نام خود علی ہے اگوں علی دا پتر اگو حسین دا بھی پتر اپنا نام بھی علی اکبر ادرا فکرہ میں باپ نے تیار کیتا ہے باپ تیار کر کے بیجے لگائے جڑے ویلے جا کے جنگ لڑنی شروع کی دی جڑے ویلے آپ جنگ دے میدان دی اندر گئے نہیں علی دا لال ویکھ شیراں دے پتر شیر دے نے علی دا لال بھی شیر علی آپ بھی شیر نے آپ دا پتر بھی شیر یزیدیاں دیا دوڑا لگ گئی کسی بھی جرت نہیں پہ رہی اچانک اقلان تین ابن گیا ابن سعد نے گئے کہ تیر کا وار کھیتا ہے یزیدیاں وار کھنے شروع کی دین علی اکبر جی مجد تلوار جتر جا رہی جتر تلوار جا رہی ہے نال نال یزیدیاں دے سر جا رہی جتر تلوار اڑی جا رہی نال نال یزیدیاں دے سر جا رہے اچانک جنگ لڑ دیا دور اڑ گئی او گتایا گیا ہے نظری کھئی نہیں آ رہا امام بھی پریشان ہو گئے علی اکبر دی ماں بھی پریشان سیدہ زینب بھی پریشان نہیں پتہ نہیں کی بڑھایا گا علی اکبر دی ماں بول کے آخریان حسین میرا پتر دا کی بنے گا اچانک امام حسین دیکھ آخر نے اوہ تیرا لال دا تک دے رے یزیدیاں دیا دوڑا لگوا دیتیاں نے اللہ اب بول کے آخر نے کہو بے کھینج دیاں تربیتاں تک کیتیاں نے نا شیران دے پتر شیر ہوندے نے اور جڑا علی دا خون ہے تے آپ بھی علی ہے
وہ کتنا کو طاقت بار ہوئے گا یزیدیاں جو دوڑا لگا دیتی ہیں آخر کار کھلا بندہ کھلا ہی ہوندہ کربلا دے میدان یزیدیاں نے آکے سارے نے گھیرا پا لیا جڑے والے یزیدیاں نے آکے گھیرا پا لیا یزیدیاں نے آکے گھیرا پا لیا سارے نے فار کرنے شروع کر دیتے ہیں اچانک آپ گوڑا لے کے واپس آ گئی امام حسین نے دیکھیا میرا لال واپس آ رہا ہے امام حسین بول گئے آخر نے پترا تینوں نہیں پتہ اسی علی دے اولاد اسی علی شیر دی اولاد پترا واپس کیوں آیا اسی کدے میدان چھڑ گئے نہیں آئے آخر بابا دی اپنی زبان باہر کھڑی بابا میدان چھڑ کے نہیں آیا دیکھ میری زبان خشک ہو گئی دے بابا جی کدا میں نے پانی دا ایک گھوٹے مل جائے میں نے ایک پانی دا قطرہ بھی مل جائے میں یزیدی علیہ قیامت تک کوئی نہیں چھڑاں گا امام نے اپنے تربیتی گل سنی اپنی زبان بھی باہر کھڑ دیتی فرمایا پترہ دیکھ لائے یہ تیری زبان خوشک ہے تو خوشک حسین دی گئی پترہ جب پینے واسے پانی کھئی نہیں جا جا کے پترہ جنگ کرے جے میری زبان تھی صدانے نہیں لائے شدادہ علی اکبر واپس چلے گئے جنگ لڑتے ہیں ابن سعد رگے گوار کی دائے جڑے بلے سعد کی دائے وار کر دیتا امام حسین نے شدادہ علی اکبر زخم لگ گئی آپ زوڑے پہ تھلے آگے اب یہ لڑا والے اج کسی کا نوجوان پتر گر جائے باپ نے پوچھا کی یہ دل میں بیت دی میں لوگوں نے دیکھا اگر جوان پتر میں چھوٹی جی بھی چوٹ لگ جائے تو پیوما دے کلیجے پھٹ جائے پچھلے سے باپ نے کہ سامنے 18 سال جوان علی اکبر دی لاش دمید لے رہی ہے اس باپ کی بیتی آوے گی جڑے والے لاش تھلے آ رہی ہے علی اکبر نے راہ دی بابا میری لاش تھلے آ رہی ہے بابا دی تھوڑا شہزادہ اب دنیا پہ چلا گئے اپنے باپ نے آخری بریدیاں بابا مار لے اپنے باپ نے مار دے بابا اب آخری بری دفعہ آر لے بابا میں بھی دنیا پہ چلا جانا ہے میں پتہ نہیں بابا دنیا پہ چلا جانا ہے بابا میں کھنے بابا یکھران گیا تانوں کیڑا شہزادہ یکھے گا یا باجی اجھے کیڑا تھنے ابو دیاں بابا مارے گا ابا جی آنکھ آخری میری رفیار دے رہے امام حسین آئے نے پتر دا سر گود بچ رکھیا میرے ایمان دیا چیخا نکل گئی آنے جوان پتر دل دے پہ تیر لگائے ہاتھ والے کے لگی دی بابا جڑا دل دے تیر لگائے نکل آنے میرے حسین نے اپنے ہاتھ دے نال علی اکبر نے تیر کھڑے آئے خون دا فوارہ نکل گیا ہے علی اکبر نے ہاتھ رکھ لیا ہے میرے حسین نے فرمایا بدرا اے ہاتھ کیوں رکھے آئی عرض کی تھی بابا میں اس خون رنگین کرنا چاہنا سینے نال آج میرا سینہ رنگین ہو جائے جدے کھل کے مدد ہوئے گا اپنے نانے میں یہ کھا لواں گا نانا جی دیکھ لوا تھوڑے دین دی خاطر میں اپنی جان دے نظرانے دیکھ آیا دے میں اپنی جان قربان کر آیا دے میں اپنے لوگ پرواہ نہیں کی ایک کو پرواہ کی ہے تھوڑا دین بچ جاوے علی اکبر باپ نے آخری گل کی تھی علی اکبر نے آخری ہجری لئی ہے علی اکبر دی روح پرواز کر گئی امام حسین پتر نے چھرے والے دیکھ دینے پر رو کے آخر نے کر گئے نے
دلدار دلان دے تو وقت میں چھکا مہرا اجڑی بسی نظری آئے کانڈ دیتی جد یاران میرے حسین دا جوان پتر علی اکبر دنیا دے اتھو چلا گیا اکھاں دے سامنے چلا گیا رب لکھ دا جدو امام حسین پتر دا لاشا لین گئے نا 50 سال تے 5 ماہ ہفتے عمرے جاندہ ایک بھی وال آپ کا سفید نہیں سارے آپ دا داڑھی مبارک دے سر مبارک زلفہ مبارک دے وال سارے کالے دے کالے نہیں جدو جوان پتر دا لاشا لین گئے نا تو جاندے وال سارے کالے نے جوان پتر دا لاشا اٹھا امام حسین دے چٹے بالے آگے پتران دا اتنا صدمہ ہوندے پچھو اولادہ والے پچھے سباب نو جدا جوان پتر دنیا دے اتھو چلا جاتے پچھے انہوں دے سامنے کی ہوئے بیت دیئے جدے سامنے جوان پتر چڑھ دے جبانی جن حجے کو جو بیکھ جائی نہیں اس پتر نے حجے کو جو بیکھ جائی نہیں حجے چڑھ دیا جبانی ہے باپ دا لاڑلا پتر دنیا تو باپ دے سامنے چلا گیا ہے نانے دے دین دی خاطر تو چلا گیا میرے حسین تھوڑے تھوڑے لاشا اٹھایا نا تو واپس لا کے آئے نا خیمے دے اندر سیدہ زینب دیا میں چیخ نکل گئی سیدہ سکینہ دیا میں چیخ نکل گئی میرا بیر دنیا تو چلا گیا ماں بھی بیکھ روئی جا رہی ہیں لوگو امام حسین دے شہزادے نے چاند نظرانے دے دیتے اس ہار روئی جا رہے او نانے دی گل یاد سی نانا جانے 50 سال پہلے بشارتہ دیتی ہیں سن پترا 50 سال بعد تیرتے ایک اوکھا پارا ویلا یاوے گا تو پترا ان اللہ ہما صابرین دے وظیفے کرتا رہی سب دا دامن پکڑ کے رکھنا ہے اور نانے دے توسیعت یاد آگئی اور صبر دا دامن یاد آگیا تو روئی جا رہے نے روئی جا رہے نے سارے روئی جا رہے تو روکے آسمانہ والا ویکھے آخر نہیں روکے آخر نہیں جنہ دکھاوے سے دل پر راوی سکھنا تو ورے دکھ قبول محمد بخشا دکھ قبول محمد بخشا بس راوی رہنا پیارے تقریر ختم ہو گئی بس آخر دے ہوتے یہی پیغام دے مانگا جیسے دین دی خاطر انہوں نے دنیا دے اتو جان دیتی ہے نا آج اسی انہوں دا کلمہ پڑھنے انہوں دی غلامی سے ناکتے مارنے ہیں نا آج امام حسین دے یاد دے اندر رونے والے ہو آج سانو چاہیے ہے کہ امام حسین دے جو عمل کیتا ہے جو دنیا میں دسیا ہے ادھر سانو بھی عمل کرنا چاہیے ہے امام حسین دے سکر بلاتے میدان بچے میں نماز نہیں چھڑی تو میرے مدن والے ہو جے حسین نمان دے ہو نا تو نماز تسی بھی نہ چھڑے آجے میرے حسین یزید دے نال کھدا رولا سی جڑا شریعت دے خلاف چلیا شراب زنا خوری گناہ غلط حرکتاں امام حسین نے یہ چیزاں نہیں برداشت کی اسی امام حسین ماننے تے ہیں لیکن انہاں دی نہیں ماننے حسین نے جنہ چیزاں تو روکے آئے نا انہاں تو رکنا چاہیے اصل غلامی دا حق تاں ہوندا ہے کہ جو بندے نال پیار ہوے نا او جو کبے او دی گل مان لی جاوے او پیار نہیں ہوتا کہ بس بندہ آکھے کہ سانو پیار ہے تے او آکھے کہ ایک کام کر تے بندہ نہ کرے اے دوستوں بزرگوں بڑے ہو اے تلخ حقیقت ہے ساڈے معاشرے دی اسی گناہ نہیں چھڑ دے لیکن امام حسین دی غلامی دے دھاڑے ضرور کرنے ہیں میں دو لفظاں دی ساری گل سمیٹ دیواں کہ اگر چاہندے ہو نا کہ قیامت والے دن امام حسین دے سامنے شرمندہ نہ ہو تے 5 وقت دی نماز پڑھو تے غلط کاریاں تو گناہ سانو چھڑ دینا چاہیے اے سانو اگے جا کے بھی دسنا چاہیے کربلا دے میدان دے بچے امام حسین دین دی خاطر اپنا سارا کنبہ کو ہا دیتا کالا قیامت والے دن امام حسین نے پوچھا دسو میں تے میرے نار مارن والے ہو میرے نال محبت کرنے والے ہو میں تے سارا کنبہ دین دی خاطر قربان کیتا ہے دسو تسی کنے اپنے پتر دینوں دیکھے آئے
دسو اپنے پتروں کو کتنا عالم دین بنا کے آئے ہو، دسو اپنے پتروں کو کتنا دین سکھا کے دین واسطے پتر قربان کیتے دے، اتھے شرمندگی تو علاوہ ساڈے کول جواب کوئی نہیں ہوگا۔ اگر اپنے پتروں کو اپنے اولادوں کو دین واسطے وقف کرو گے نا تو رب کعبہ دی قسم ہے ممبر دے اوتے بیٹھ کے کہنا دنیا وچ بھی تھوڑے نعرے بجن گے، قبر وچ بھی کامیابیاں تے حشر دے میدان وچ بھی کامیابیاں رب دے گا۔ اس وجہ تو جو امام حسین نے سانوں دسیا ہے یہ تے عمل کرنا چاہیے۔ اللہ دے کے دعائے کہ جو سنے سنا جی بابا جی حضور نے بڑی محبت نال ماشاءاللہ تے آل دے منن والے غلام محبت تے رل کے پڑھ لیے شعر ہاتھ چکو رل کے سارے پڑھ لیا عظمت آل نبی اے بول نہ جانا لوگو عظمت آل نبی اے بول نہ جانا عظمت آل نبی جڑا آدھا نوکر بیٹھا ہے اپنی غلامی دا حق ادا کر دے ہویا اپنی غلامی دا حق ادا کر دے ہویا حتیٰ دے جھنڈے بنا کے دسے آوے خلقاری صاحب میں بھی حسینی جے میں بھی نبی دی آل منر والا دے حتیٰ دے جھنڈے بنا کے آکھو عظمت آل نبی عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں عظمت آل زولا کے بولو عظمت آل گر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے گر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے او بھائی کوئی گالے آکھا جی میں گدائے در زہرا ہو میں گدائے در زہرا ہو کھڑے ہو کے سارے مل کے سیدہ پاک دی شان دے اندر دسنا ہے کہ اسی سرکار دی آل بھی منن والے ہیں اسی سرکار دے آل بھی منن والے ہیں تو سیدہ پاک دے بھی نوکر ہاں کہ ہاتھ چوک بنا کے ہاتھوں میں جھنڈے آخنا ہے میں گدائے در زہرا ہو میں گدائے در زہرا ہو جڑا بندہ سرکار دی آل کرے او سولا کے دسے کہ آنکھ دنیا والے اسی کسے دنیا دار دے محتاج نہیں اسی کسے دنیا دار کمینے دے محتاج دے نوکر نہیں اسی کوئی حسی دے غلام او کڑی حسی میں گدائے در زہرا ہو میں گدائے بولو بولو میں گدائے بابا جی ایک دن میں بھی مرنا ہے ایک دن اینا سارے نے بھی جانا ہے اللہ فرمایا کل نفس ذائقۃ الموت ہر جاندار نے موت دا ذائقہ چکھنا ہے لیکن جب ساڈا جنازہ جاندا ہے بھائی اللہ میں اللہ قادر نو شہید جنازہ جاندا ہے کوئی پوچھے کیدا جنازہ ہے نہ دسیا جے مولوی سی نہ دسیا جے بڑی سر لال سی نہ دسیا جے تقریراں کردا سی نہ دسیا جے منبر تے بیٹھ کے بعد نصیحت کردا سی دین دا کم کردا سی بس کوئی گل آکھیا جے یہ گدائے در زہرا ہے یہ گدائے یہ گدائے
ترے یہ گدائے ایک باری سارے زور لا کے پڑھو تھوڑا حق دائے جاؤ تقریر ختم ہو گئی ہے آخری باری زور لا کے مسجدیاں دیوارہ گونج جان انہاں وسد وچوں اگلے سال محرم تک اتنے جدن سیدہ پاک دا نام لیا جاوے تے انہاں کنداں دے وچوں وی آواز آئے میں گدائے میں گدائے گونج پاؤ میں گدائے یہ بتانا جدو قبر دے اندر منکرین آن گے او دو بس کوئی جواب ہوئے گا میں گدائے تر دہراؤ میں گدائے ہوں بھول نہ جانا لوگوں اے قبر دے اندر اے حشر دے اندر جس ویلے بھی کوئی مشکل حل ہون دا وقت آ جائے اوتھے صرف ایک کوئی نعرہ مارنا ہے میں گدائے در زہرا ہوں میں گدائے در زہرا ہوں میں لوگوں میں گدائے در زہرا ہوں یہ بتانا لوگوں چونکہ اسی جننے بھی عشرے دے اندر مسجد دے اندر مسجد تو باہر قیامت تک اوڑالی ساری سرکار دی امت در زہرا دے دردی غلامے در زہرا دے ٹکڑے تے پڑھن والے خادم نے کل قبر دے اندر زہرا دا مقام کیے ایک دفعہ سیدہ طیبہ طاہرہ سلام اللہ علیہ صحن دے اندر موجود نے سورج نہیں چڑھ رہا کریم آقا علی پاک نو فرماندے نے علی بار جا کے دیکھو کتے بار زہرا خاتون جنت تشریف فرما نہیں جیس ویلے علی پاک بار تشریف لے آئے دیکھیا بی بی پاک دا ایک وال ننگائے اس وال ننگے دی حیات سورج نے کی تھی تے سورج نہیں چڑھیا تے اج ساڈا کی حال ہے اج دا درس چکے سی سارے کا سورج بھی گدائے چن بھی گدائے تارے بھی گدانے فرشتے بھی گدانے جنتی سارے در زہرا دے گدانے جنہیں اس دردی غلامی کر لئی اور دنیا تے بھی تر جائے گا تے آخرت اندر بھی تر جائے گا اس لئی سنگیو در زہرا دی غلامی قبول کر لو پنجتن پاک دی غلامی قبول کر لو دنیا تے بھی بیڑا پار تے آخرت بھی بیڑا پارے ان سارے کھڑے ہو کے کریم آقا دے حضور حسین کریمین دے حضور سیدہ طیبہ دے حضور سلام عقیدت پیش کیتا جائے گا ختم پاک ہوئے گا اور تمام دوست لنگر کھا کے جانا سلام پیش کرو